سر، ہم پورا چھک لے یار۔ پانی والا کر لئیے۔ ایدھر ڈبے لوڈ ہوندے پئے نیں، چیک کر لو ماشاءاللہ کتنے ڈبے زیادہ آئے پئے۔ ایہہ سارے بنی نیں۔ چلو، ساری دی ساری جیہڑی بارڈر تے بارش وسدی پئی اے۔ کٹے دی لک چیک کرو، لینا چاہیدا یا نہیں؟ ہاں بول۔ 1.30 نہیں یار، زیادہ گل کر، فائنل کر۔ فائنل اے، فائنل۔ 1 لکھ دا۔ ہیں؟ 1 دا۔ 1.15، 1.15، 1.18 آ جا، 1.18 آ جا، لے، 1.18 لے آ۔ کھانا نے فیر اج کی صورت حال بننی؟ جی کھانا تے مینوں ڈر ہی لگی ہویا، جلدی کر لو، سنسان جی جگہ تے ویکھدے پئے نا کیویں جنگل جیہا۔ ہاں، تہاڈی گل بہترین اے کہ سنسان جیہا راہ اے۔ مار کو۔ ایہہ کیمرے دے سامنے زور ہور دے ہن ڈرم تے ماری آندا۔ چلو، میرا وی بہانہ لگا کھڑا، ویڈیو بندی پئی۔ بندیا تیری کیہہ دی بلے بلے، ہک دن مٹی دے اُتے تے ہک دن تھلے۔ ایہہ مثال آندی پئی اے جی ایس نم تے، تقریباً ایس نم نوں 50-60 سال ہوندا پیا ایس ڈیرے دے وچ لگی ہوئی نوں، لیکن ایہہ ہن سال ڈوڑھ ہو گیا سک گئی اے تے ہن پھٹی نہیں۔ اس توں بعد تے ہن اینوں جی ویچ دتا نے، جیہڑے وی پیسے ایہدے بننے نیں او مسجد تے لائے جانے نیں۔ تے صبح صبح دا ماشاءاللہ ویو چیک کرو۔ ہالی جنہاں تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لون، ویڈیو نوں لائک کر لون۔ چلو بننے اج دے ولاگ دی طرف۔ اچھا جی، تڑی شڑی کٹی جاندے آ تے والد صاحب نوں کسے بندے نے کال کیتی اے، قاری صاحب، تہاڈے واسطے کٹے دا گوشت پیا اے، کٹے دا، وچھے دا گوشت پیا اے تے آ تے لے جاؤ یار۔ تے میں تے علی اکبر جاندے پئے آں گوشت لون واسطے، پہلے راہ دی صورت حال ویکھ لو، سانوں کوئی گھروں اپڈیٹ ہوندی نا کہ راہ تاں خراب اے، تاں اساں ایس راہ تے آندے ہی نہیں اے۔ تے ہن ویکھنے آں، پراڈر موٹر سائیکل لے تے بڑا سین ہی الٹ چلدا پیا اے۔ ٹائم ہوندا پیا تقریباً 12 دا، ولاگ بڑا لیٹ شیٹ شروع کردے پئے آں۔ ٹا خاص واہوا دے ہو گئے۔ تینوں پتہ بھکھا جیہا بندہ اے پینڈو، جتھوں کوئی اطلاع مل جاوے اودھر چلا جانا۔ شامی اک انویٹیشن اے، اودھر وی جانا اے، کی صورت حال بندی اے سارا۔ اچھا جی، تسی چیک کر سکدے نے، چاروں طرف دھائیں دھائیں نیں، کوئی وی ایہہ جیہا تہانوں سین نہیں نظر آنا جتھے کوئی گھر شہر ہوسن، سارے طرف دھائیں دھائیں نیں بھائی جان۔ آہ ساڈی پراڈر نویں نوائی گڈی اے، دلہن توں وی سوہنی اسی بنا تے اینوں رکھدے ہونے آں، لیکن ایہہ جیہے رستے جو ہن ساڈے سامنے آ جاندے، ایتھے ہن اسی کی کریے؟ ویکھنا موٹر سائیکل وچوں پائیے یا نہ پائیے، توں آودا زیادہ مشورہ دے۔ ہاں جی۔ پانا تے پیسی بھائی جان۔ ہیں؟ پانا پیسی ہن، یا تے پچھاں ڈال۔ موٹر سائیکل اگر ایہدے وچوں پاساں تے سانوں 150 روپے مڑ ایہدی سروس پے جاسی۔ سروس دے پیسے بھرسو؟ کٹا کھانے، سروس دے پیسے بھر لیساں؟ بول مار پو۔ او ہے 1500 روپے دا۔ ہاں۔ سکوٹر نا اپنا 150 چ۔ 150 دا۔ حساب لا۔ بس سانوں سروس قبول اے، کٹا اسی نہیں چھڈ سکنے ایہدے وچوں۔ ہن اسی ہن سروس موٹر سائیکل پانے، اللہ خیر۔ چل۔ ماشاءاللہ۔ اچھا جی، راہ دے وچوں اسی موٹر سائیکل پا دتا، اللہ خیر کرے، راہ بڑا خراب اے، پل تے آ گئے آں، ہن کی کر سکنے؟ اللہ اکبر۔ ایں پا دو، ایں جناب۔ مینوں ڈر لگدا پیا۔ راہ اگر راہ تسی ہن چیک کر سکدے نے، راہ دے حالات کی ہن۔ تے اگر تسی ہن ویہندے جاؤ، اتھے عوام نے کر کی چھڈیا۔ اوئے اللہ اکبر۔ اللہ پاک حیاتی کرے، تہاڈے سارے ویکھن والیاں دی ولاگ۔ دل تہاڈا نہیں کمبدا پیا، دل ساڈا کمبدا پیا۔ دڑ دڑ سانوں ہو رہی اے بھائی، تہانوں نہیں ہوندی پئی۔ پہلے حالات ویکھو ساڈے۔ اوئے یار، دیکھو کیتی تہاڈے واسطے محنت مشقت کر تے اجے کیمرہ نہ پھاڑ یار، دیکھ دے سمے نوں ڈر لگے لگے۔ ہاں، میرے من کیمرہ۔ جی، تے فائنل تہاڈے بھائی نے ماشاءاللہ گوشت اسی لے لیا اے۔ دکھاؤ جی کنا کو ہے۔ آ تسی ویہندے پئے نے، دو شاپراں وچ گوشت ہیگا۔ آ اے او میرے والد صاحب دا دوست آ، انہاں آکھیا قاری صاحب آؤ تے بھاویں آپ آ جاؤ، بھاویں آ لڑکیاں نوں گھل دیو تے گوشت لے جاؤ۔ تے گوشت اسی لے تے ہن چلے آں جی گھراں نوں۔ ہاں جی، کھانا نا فیر اج کی صورت حال بننی؟ ہاں جی، کھانا تے مینوں ڈر لگی ہویا، جلدی کر لو، سنسان جگہ ہے۔ تے ویکھدے پئے نا کیویں جنگل جیہا۔ ہاں، تہاڈی گل بہترین ہے کہ سنسان جیہا راہ ہے۔ مار کو ساڈے کول گوشت لے تے بھجن نہ کرے۔ جلدی جلدی چھڑو، چھڑو جلدی۔ ولیٹ لو، جلدی ولیٹ لو، جلدی ولیٹ لو۔ ہاں، جلدی کرو۔ آ ویکھو نا، بندے موٹر سائیکل تے لگدے چھپدے پئے نے، جلدی بس چلنے اسی۔ تے اساں ہن تہانوں انشاءاللہ چل تے گھرے ملساں۔ تے تڑی چھاندے پئے، تہانوں تھوڑی جہی تڑی دی وی اپڈیٹ وکھاساں، تڑی کیویں چھنیندی ہے۔ او وی چلنا پڑے اگلا گھر، گوشت گھر پہنچا لئی جلدی لکو لئی۔ تے بارش دا موسم جیہا بنا کھڑا کہ گھر آلا آکھیا بھائی تے پٹھے کتر لو۔ آ ویکھ لو، ساڈے پین ولے دے پٹھے آئے پین تے دھپ وچ سکے پین سارے۔ تے انہاں نوں اسی کترنے آں۔ ویکھو گرمی وی توں بڑی زیادہ ہے۔ ساڈا ٹوکا آ چاچے کے کترے پین تے او ساڈے ہن کترنے انشاءاللہ۔ ٹکورا شکورا لا لئیے، ٹکورا کدے گیا؟ ہٹا لے، ہٹا لے، ہٹا لے، جلدی کر۔ دوواں ہتھاں نال ہٹا۔ اس جھڑی ویکھ۔ کدوں؟ 5 minutes later. تھوڑا جیہا تہانوں تڑی دا سین وکھانا۔ اس طریقے نال میرا سارا دن the routine گزر جاندا ہے۔ کم دے وچ ہی زیادہ ٹائم شائم لگدا پیا، پڑھائی وی کردا پیا، لیکن زیادہ جیہڑا کم ہوندا پیا ہے، او کم وچ ہی الحمدللہ گزردا پیا ہے۔ چنگا ہے، آودی جان نوں بزی رکھنا چاہیدا ہے، مصروفیت والے گھر دے کم کرنے چاہیدے نیں، جتنے وی ہونا چاہیدا۔ ساڈے توں پہلے محنتی بچہ ماشاءاللہ کم شم لگا کھڑا ہے۔ ہیں، چس آندی پئی کہ نہیں؟ لوٹ وٹن لگا، چس ہی آنی ہے۔ تڑی شڑی چھانی ہے تے آپاں وی حاضری شاضری لوانے آں تڑی دے وچ۔ اس طریقے نال ساڈے بیلی تڑی چھانی ہے تے لوکی ساری ہو گئے، او سوٹیاں نال چھنڈدے نیں۔ ساڈے جیہڑے انہاں آکھیا جلدی توں جلدی نبیڑے تڑی، ایسیسری ڈرم رکھ تے نا چھٹنی شروع کر دتی۔ دوسری واری چھٹیندی پئی ہے۔ کھچ۔ اے کیمرے دے سامنے زور زور دے ہن ڈرم تے ماری آندا۔ چلو میرا وی بہانہ لگا کھڑا، ویڈیو بندی پئی۔ چلو جی، آپاں جھٹ ویڈیو شیڈیو بنانے چنگی کر تے، ٹائم لین لا تے۔ فائنل ساری تڑی شڑی کٹ لئی ہے پئی ہے۔ اے ہک واری اگے چھنی گئے، ہن دوسری واری چھاننی شروع کیتی کھڑے ہیں۔ تے آ ساڈا چھوٹا جیہا اڈا شڈا، اس تے اسی روزانہ کٹدے ہونے۔ تے آ جیہڑے کٹی پئی اوہندے سارے پوڑے شوڑے بنے پئے۔ ہن اسی جاندے پئے جی موٹر تے نہاون۔ نہاون دا کی سین ہے، تڑی کٹ لئی تے اس توں بعد جسم تے اتنی لیس ہو جاندی ہے نا، کپڑیاں وچ ساری لیس ہی لیس ہو جاندی ہے۔ ہاں ہاں، پورا دا چھنکنا ہی ہے۔ چھنکنا صاحب، ہن چلیے نہاون کریں، کی صورت حال؟ ہلو جناب۔ اتر میں اک منٹ کھو جاؤ۔ ساڈے ہتھاں دے حالات چیک کردے پئے نے، کنی مٹی دھوڑ شوڑ ہوندی پئی اے۔ بندے دے حالات چیک کرو، کیہجے ہوندے پئے نے۔ میں چلیے نہا شہا آئیے۔ ایں مارنا والی تڑی کٹن والی پئی ہے۔ آ کپڑیاں دے حالات چیک کرو۔ میں نہا شہا آئیے موٹر تے چل تے۔ چل آ جا، نہاتی آئیے موٹر۔ یہ کیا ہو رہا؟ او مالا کٹے والی لیاندا۔ آہ۔ آ کٹا جی منڈی وچ وکاؤ آ گیا۔ کی ریٹ ایندا لگدا؟ 30,000 ہے۔ 30,000۔ ہیں؟ 1 لکھ 20۔ 1 لکھ 20,000 روپیہ۔ دینا ای، گل کر۔ چیک کرو، کٹے دی لک چیک کرو۔ لینا چاہیدا یا نہیں؟ ہاں بول۔ 1.30 نہیں یار، زیادہ گل کر، فائنل کر۔ فائنل ہے، فائنل۔ فائنل ڈیڑھ۔ 1 لکھ دا۔ ہیں؟ 1 دا۔ 1.15۔ 1.15۔ 1.18 آ جا، 1.18 آ جا، لے۔ 1.18 لے آ۔ بندے دا دل کوئی نہیں دیون تے، ساڈا تاں فل ذہن ہے لون تے کٹا۔ میں چلو کٹا شٹا تہاڈے رنگے ویوراں نوں کھوا شوا دئیے، لیکن او بندہ ویچدا ہی نہیں، کی کریے؟ تے میاں جنید صاحب نے پوری دنیا دا کم چھڈ تے، زمینداری چھڈ تے، سارے کم چھڈ چھڑا تے اج انہاں سروس والے کم تے آ گیا۔ ماشاءاللہ، کیڈی سوہنی سروس کر رہے نیں۔ بڑا بچہ سین کم بڑا کر رہے، بڑا کم کر رہے۔ پریشر ہن چھت نوں ماری جاندا، بڑا کم کیتی جاندا۔ ماشاءاللہ، بڑا کم کر رہے۔ تے ماشاءاللہ، 50 دی گڈی نوا رہے، چمکا رہے گڈی نوں۔ میاں ول سکھ رہے نیں اجے تک نا۔ انہاں دا استاد میں تہانوں وکھا دیواں، جیہڑے انہاں دے استاد ہن۔ آہ میاں استاد جی ہن۔ کیا حال ہے جناب صاحب؟ آہ استاد جی ہن۔ استاد جی چنگی طریقے پانی مارے۔ اوئے آ جا، اس دا دل کردا اے۔ ماشاءاللہ، پہلے استاد جی دے ہنر نوں سکھارن، چیک کران، بچے پہلے ایہہ کم کرنا۔ تسلی نال، تسلی نال، مگروں روٹاویٹر تے مٹی لا۔ روٹاویٹر تے مگروں بھائی مٹی لا، استاد جی پئے آہندے۔ تے پانی پراں نہ گھنا جاون دے۔ پراں نہ منجھے نہ بہے۔ نقصان نہیں گھنا کسے دا کرنا، بہے نہ کسے نوں۔ جیویں پاکستان دے اندر مہنگائی ہو گئی نا، بندیاں نوں تاں ہر ہنر دا ول آنا چاہیدا، ہر ہنر دا۔ جیویں ہن میاں جنید صاحب کم لگے کھڑے نا سروس والا، بڑا کم، نائس کم، اچھا کم ہے۔ ایہہ کم تاں ہر بندے نوں کرنا چاہیدا۔ او میاں جنید صاحب۔ او استاد جی آواز مارن، شاگرد دی ہمت نہیں، گل کر جاوے اگوں۔ استاد ادھر آواز مارن یار، شاگرد کدھر گیا ہے؟ او استاد دے کول ہنر سکھ یار، استاد کیویں آہندے؟ استاد تمیز نہیں، استاد الوآں ننگا۔ اچھا جی، الحمدللہ نہا دھو تے ریڈی شیڈی ہو گئے۔ ہک ایتھے ساڈے کول نا ہک انویٹیشن جی آیا ہے۔ میرے بھائی پینڈو صاحب نوں انہاں نے انوائٹ کیتا ہے کہ تشریف لیاؤ، ساڈی اوپننگ ہیگی دکان دی۔ انہاں کھاد سپرے دی دکان کھولی تے انہاں مینوں وی انوائٹ کیتا ہے۔ چلنے چل تے اج انہاں دی ویکھنے کی جی صورت حال ہے، کی جی مجلس جما دے نیں۔ تو فی الحال ایتھوں 5 منٹ دا سفر ہے، چلنے پیدل ہی۔ جی پروگرام ہے تھوڑی جہی دیر، میں کہیا پہلے چلو ان پانی والا کر لئیے۔ ادھر ڈبے لوڈ ہوندے پئے نیں، چیک کر لو ماشاءاللہ کتنے ڈبے زیادہ آئے پئے۔ ایہہ سارے بنی نے۔ چل ڈبہ لاؤ نواں۔ اللہ رکھے، اللہ اتھے وچوں کھادی نہ رکھیں تھوڑے تھوڑے چاں تے۔ چلو۔ اوکے کرو۔ اوہ ایویں خراب ہو جان لاگ۔ ایہہ رند چاولاں دوں جی پھیر پھیر سٹی آ۔ اوف، اوئے۔ انہاں دی کوشش صحیح کیتی۔ ٹھوکی آ۔ اک بندہ پکڑیا ویکھ تے چھک تیرا چاڑھی آ بھائی۔ ہن کنے ڈبے رہ گئے؟ حال تے 575۔ 575 ڈبہ لوڈ کرنے والے۔ ہاں جی۔ پورا چھک لے یار۔ آندا بھی ہے، قسم جے یار۔ او پے۔ کھانے نے۔ ویکھے بندے چھٹ چھٹ تے ہن کیویں پیندے۔ آ توں لے لیا ڈبہ، ڈبہ توں لے لیا؟ نہیں نہیں، توں ڈبہ لے لیا، ڈبہ لے لیا ای۔ آ سوٹی پکڑ آ، سوٹی ہے۔ حد لتی کھڑی بندیاں والی۔ آ سائیڈ تے ہو جا، آخر جاون یار، اگاں بندے بیٹھے نیں۔ آ گونیا لے اگاں۔ بندے نے کوئی جوڑ دے سوٹیاں نال۔ بندے اوویں لے ٹھوکی جاندے۔ اے حمزہ۔ آ ادھر دے اوئے۔ ابو نوں تے دے۔ او لے جا مڑا نال۔ شفیع اگاں لے جا۔ ادھر لے جا، ادھر۔ ادھر ڈاکٹر، ادھر دے یار، ادھر چھور مننے مڑ پکڑ لیسن۔ میاں کا نیڑے ہو۔ مکدے پئے نیں، مکدے پئے نیں، مکدے پئے نیں۔ ہور لاونا اے؟ ایہہ وی کوئی چاند لگا اس۔ اصل ثبوت آ ہے۔ چلو جی، اسی وی ہن شروع کر لئیے۔ ہور ڈبے کٹھے کرنے نیں؟ خالی لینا یا اوویں بھر لینے آں، اوویں لینے آں۔ 2 hours later. S side توں ماشاءاللہ ویکھدے پئے نیں کیڈا پیارا تے کتنا خوبصورت موسم بن گیا بارش دا۔ ویو چیک کرو ماشاءاللہ، ساری دی ساری جیہڑی بارڈر تے بارش وسدی پئی ہے۔ بڑا ٹھنڈا مٹھا ماشاءاللہ موسم ہو گیا۔ چیک کرو ساڈے پنڈ the view, نہیں بارش ختم ہوئی ہے۔ اک ہور چیز وکھاواں، مین چیز، اسی جی آ چھت دے اُتے ساری تیلی سٹی رہی ہے۔ تیلی توں بعد ہن ویکھو بنیرے دے اُتے ماشاءاللہ تیلی اُگر پئی، چیک کرو کتنی خوبصورت ہوندی پئی ہے۔ آ ساری آ وی ہوئی کھڑی ہے، او ساری تیلی تیلی ہوئی کھڑی بنیرے دے اُتے۔ تے ایہنوں ہن آپاں کرنا ہے جی پانی کھاد، پانی لانا چاہیدا ہے، بلکہ بارشاں نوں اگے وجیاں پئین سیسریاں، تیلیاں ویکھو وچ اُگردی پئی آ۔ تے انشاءاللہ پانی کھاد کر تے مڑ ایہنوں چنگی طرح بجائی تے فصل شصل اوکے کر تے مڑ وڈھ تے، تے مڑ اتھے بنگلہ بناساں۔ ہیں؟ تیلی وڈھ تے مڑ بنگلہ بناساں۔ نیر دی وجہ توں پلیٹاں شلیٹاں سدھیاں کردے پئے، تھلوں اک اک اٹ دتی ہوئی، اگے اٹ کڈھ دتی ہن، کیونکہ تاں کڈھنے ہنیر مطلب زیادہ نہ پوے تے پلیٹاں ساڈی منہ دیاں نہ ہون۔ اس وجہ توں اسی اک اک اٹاں، دو دو اٹاں کڈھ دینے۔ ہاں جی۔ تے ادھروں ماشاءاللہ پیارا جیہا بدلاں the view بنیا کھڑا، چیک کرو۔ ادھر موٹا بدل کھڑا اُتے، نیلا نیلا آسمان سارا ہویا کھڑا۔ کیوں موٹا بھائی؟ ایہہ جیہڑی بنیرے تے مڑ تیلی ہوئی ہے، او مڑ آپاں نوں فصل شصل اُگر واہوا دیسی، ہیں؟ انشاءاللہ۔ کی پاس اوہدے نال؟ بنگلہ کہ کوٹھی، کی چیز پاس ہو؟ پراپرٹی۔ پراپرٹی، ناں تے سال لے پیڑے۔ پراپرٹی۔ پراپرٹی۔ زمین سا، زمین خریدساں۔ زمین خریدساں امریکہ۔ او واؤ۔ تے امید کرنا تسی جناب عالی اتھے تک پہنچ آئے ہوسو۔ ایہہ ساڈا چھوٹا جیہا پروگرام آ جیہڑا اسی اٹینڈ کیتا ہے۔ دکان the opening ہے، اللہ پاک انہاں دی دکان نوں مزید ترقی دیوے، اس طریقے نال چلائی رکھے۔ کھاد سپرے دی دکان ہے۔ تے ٹھنڈا مٹھا جیہا موسم ہے، پتہ نہیں کدوں ولاگ اپلوڈ ہووے۔ اگے 2-3 دن ہو گئے ولاگ کوئی نہیں اپلوڈ کردا پیا۔ امید کرنا تہانوں چھوٹا جیہا ولاگ اچھا لگسی، اچھا لگے تے ویڈیو لائک کر دیوے، چینل نوں سبسکرائب کر دیوے۔ ملساں انشاءاللہ نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔